امین کوئی باپ اپنے بیٹے دی خاطر اتنیاں دعاواں نہیں مانگدا جتنیاں دعاواں میرے نبی نے میری تیری خاطر منگیاں نے۔ کوئی ماں اپنے پتر دی خاطر دکھ نہیں اٹھاندی جویں دے دکھ میرے پیغمبر نے میری تیری خاطر اٹھائے نے۔ طائف دیاں وادیاں دے اندر پتھر کھان میرے پیغمبر تے میری تیری خاطر، میدان احد اندر دندان پاک شہید کرواون تے میری تیری خاطر، گالیاں کڈن والا گالیاں کڑ دے میرے پیغمبر دعاواں دے دے نظر آندے نے۔ اتنا رحیم پیغمبر اتنا کریم پیغمبر، اللہ والا ترجمہ کر دے تے کی فرماندے نے، اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا، اللہ اللہ بول دیو ڈیرا غازی خان رہے ہو، اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروں داریا، اللہ اللہ کدی منگدا دعاواں ہو یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دسی پیر نو ساری عمرہ رب نو منوں داریا، اللہ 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 اکبر۔ اللہ توجہ کرنا حضرات محترم، صحیح مسلم دے اندر حدیثاں دیئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابی فرماندے نے، نبی پاک علیہ السلام قرآن پاک دی تلاوت بھی کر دینے تے قرآن پڑھ دیاں میرے نبی دی زبان تے حضرت ابراہیم پیغمبر دی دعا گئی کی فرماندے نے، ربی انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہو منی، اللہ جنہ میری گل منیے میں انہاں دے بارے تیرے نال درخواست پیا کرنا، یا اللہ جنہ میری گل نہیں منی میں انہاں نو تیرے سپرد کرنا۔ چل دیاں حضرت عیسیٰ دی دعا گئی نبی پاک دی زبان تے، حضرت عیسیٰ اپنی امت واسطے دعا کی میں مانگ دینے پہ کہندے نے، ان تعذبہم فانہم عبادک، اللہ اگر تو انہاں نو عذاب دے میں تیرے بندے نے۔ ویخ ابراہیم نے اپنی امت نو اللہ دے سپرد کیتا، ویخ عیسیٰ نے اپنی امت نو اللہ دے سپرد کیتا، تے جدوں میرے نبی نے نیاں گلاں سنیاں نے تے میرے پیغمبر صحابہ فرماندے نے، فرفع یدیہ فقال اللہم امتی وبقا، نبی پاک نے ہاتھ چوک لینے تے نبی پاک فرماندے نے، اللہم امتی وبقا۔ ڈیرا غازی خان دے باسیا باپ بھی اپنے پتر واسطے رب دیاں یہ منتاں نہیں کردا جی میں میرے نبی نے میری تیری خاطر رب دیاں منتاں کیتیاں نے، ماں بھی اپنی اولاد دی خاطر آنسو نہیں بہاندی جی میں میرے نبی نے میری تیری خاطر مسلے سے بہ کے آنسو بہائے نے، میرے پیغمبر روئی جاندے نے، صحابی فرماندے نے، نبی پاک اتنا روئے کہ رو کہ میرے نبی دی داڑھی آنسو مانال تر ہو گئی، کی دی خاطر میری خاطر، کی دی خاطر تیری خاطر، او دی خاطر جڑا نبی دی خاطر 5 ویلے مسجد نہ آ سکیا، میرا نبی او دی خاطر روندہ پیا، ایڈا با وفا ہے میرا پیغمبر تے ایڈا بے وفا ہے میرے نبی دا امتی، نبی میری تیری خاطر روئی جاندے تے میں نبی دی مان کے واجے نہیں چھڑ سکدا، نبی میری تیری خاطر روئی جاندے تے میں نبی دی مان کے شلوار ٹخنیاں تو اوپر نہیں کر سکدا، نبی میری تیری خاطر روئی جاندے تے میں نبی دی مان کے اپنی بہو تے بیٹی نو پردہ نہیں کروا سکدا، نبی میری تیری خاطر آنسو بہائی جاندے تے میں نبی پاک دی مان کے ایک بھی سنت نبی پاک دی منی اتے دسنا، میرے پیغمبر علیہ السلام آنسو بہائی جاندے نے، صحابہ فرمائے نے اتنا روئے میرے پیغمبر، آسمانہ تو اللہ تعالیٰ نے جبرائیل نو کھلا دیتے، جبرائیل جا کے ویخنا میرا نبی کو روندہ پیا ہے، تے جبرائیل آ کے فرمائے نے، ما
یبکی کا محبوبہ کیوں روندے پئے ہو تے نبی پاک فرماندے نے جبرائیل امت دا غم مینوں رلائی جاندا ہے امت دا غم مینوں پریشان کیتی جاندا ہے میں اپنی امت نو جہنم وچ جاندیاں نہیں ویکھ سکدا میں انہاں نو اللہ دا عذاب ہوندیاں نہیں ویکھ سکدا میں کیویں ویکھاں انہاں نو بلدیاں تے سڑدیاں میں کیویں ویکھاں انہاں نو جہنم دے اندر میں کیویں ویکھاں انہاں نو عذاب ہوندیاں میں نہیں ویکھ سکدا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام صحیح مسلم دے اندر آندا ہے جبرائیل نو فرماندے نے پے جبرائیل میں امت دے غم وچ رونا وا پیا اللہ میری امت نو بچا لے اپنے واسطے رحمت میرے پیغمبر دی بھرا نال انج رحم نہیں کردا جویں میرا نبی میرے تیرے نال رحم کردا ہے پیا ماں دھی نال انج دا رحم نہیں کردی جویں دا رحم میرا نبی میرے تیرے نال کردا ہے پیا پتر تے پیو آپس اندر انج رحم دا معاملہ نہیں کردے جویں دا رحم دا معاملہ میرا نبی میرے تیرے نال کردا ہے پیا اللہ اکبر اللہ روئی جاندے نے اللہ میری امت نو بچا لے تے آسماناں تو اللہ تعالیٰ نے جبرائیل گھلایا خوشخبری دے کے محبوبہ اللہ نے تواڈے آنسواں دا مول پا چھڑیا اللہ نے تواڈے آنسواں دا مول پا چھڑیا کی کیا ہے اللہ تعالیٰ نے فرمایا سنرزیکا فی امتک ولا نسوکا وہ ڈیرہ غازی خان دے باسیا جے دوے سید دے تیس عبارت دے ترجمے تے بھی نہ بولیا میں نہیں تینوں پوری تقریر وچ کہندا کہ تو سبحان اللہ کہتے انج کہتے انج کہے جے تینوں میرے نبی دا غم سمجھ آندا ہے جے تینوں میرے نبی دی اپنے واسطے رحمت نظر آندی ہے جے تیرے دل وچ میرے نبی دیاں انہاں دعاواں واسطے تڑپ موجود ہے جڑیاں میرے نبی نے میری تیری خاطر کیتیاں جے تیرے دل وچ میرے نبی دیاں آنسواں واسطے تڑپ موجود ہے جے تیرے دل وچ میرے نبی دیاں دعاواں دا قدر موجود ہے ایک دفعہ ہاتھ چک کے سجا بازو لہرا کے سبحان اللہ کہیں میں ترجمہ کرن لگا اللہ اکبر فرمایا انا سنرزیکا فی امتک ولا نسوکا محبوبہ کل قیامت دا دن ہوئے گا تو ساڈے بارگاہ دے اندر آؤ گے تہاڈی امت بھی تہاڈے نال آئے گی تے محبوبہ تیرے آنسواں دا میں اتنا مول پایا ہے قیامت دا دن ہوئے گا اپنی امت دے بارے میں رب نو جویں کہندا جائے گا اوویں مالا کردا جاواں گا ہے یہ امت دا درد نبی پاک دے دل اندر روندا کو پیو اپنے پتر واسطے نہیں جویں میرا نبی میرے تیرے واسطے رویا اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درام میں جنہ باتاں دا ذکر پیا کرنا محبت نال پیار نال غور نال ادب نال سندا چلا جاؤ اللہ اکبر اللہ تائیں تے میں محبت دے جملے بولیا کرنا اوے سونا لال حلیمان دا وہ کہہ دیو وہ تسی تے میرے نال بھی بات تھکے ہو میں اثر دا آیا بیٹھا محبت نال کو سبحان اللہ سونا لال حلیمان دا پیارا لال حلیمان دا مکے دا یتیم آیا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیمان دا سونا لال حلیمان دا پیارا لال حلیمان دا مٹھڑی بولی مشک پسینہ بدعا رخسارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے اللہ اکبر ما کان محمد نبا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبی
اللہ اکبر مٹھڑی بولی مشک پسینہ بدعا رخسارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستارے فلکت رب نے سدیا آجا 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 ہووے میل کریماں دا ہووے میل کریماں دا سونا لال حلیماں دا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیماں دا سونا لال حلیماں دا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ تے اپنیاں نال پیارے میرے نبی دا اپنیاں نال محبت میرے نبی دی اپنیاں دے نال تے ہر کوئی محبت کر دے تے ہر کوئی پیار کر دے تے ہر کوئی محبت دا دم بھر دے میں تینوں دشمناں نال نبی پاک دا پیار وکھاواں میرا نبی خالی اپنیاں واسطے نہیں میرا نبی دشمناں واسطے بھی دعاواں کردا رہیا ہے پتھر مارن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں دندان شہید کرن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں اوجڑیاں سٹن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں کنڈے وچھان والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں بددعاواں دین والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں مکے چوں کٹن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں میرے نبی دے یاراں نو تپ دے صراط تے لٹان والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں میرے نبی دیاں بیٹیاں نو شہید کرن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں میرے پیغمبر نو بیت اللہ تو دور کرن والیاں واسطے بھی میرے نبی نے دعاواں منگیاں کڈیاں پیاریاں دعاواں حضرت طفیل بن عمر دوسی رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ نبی پاک دی بارگاہ دے اندر آ کے فرماندے نے محبوبہ میں کلمہ پڑھ کے گیا اپنے قبیلے وال بستی وال پنڈ وال تے میں پنڈ والیاں نو جا کے اللہ دی توحید دا تے تہاڈی رسالت دا اعلان سنایا تے پنڈ والیاں چوں کسے بندے نے بھی میری گل نہیں منی تے میں واپس آ گیا واں تے نبی پاک فرماندے نے بیلیاں ہن کی کہنا چاہنا ہے تے نبی پاک نو کہندا محبوبہ میں تے کہنا وا میرے پنڈ والیاں واسطے بددعا ہی کر دیو اللہ انہاں ساریاں نو ہلاک کر دیوے اللہ انہاں نو تباہ کر دیوے برباد کر دیوے نہ تہاڈی رسالت نہیں منی اللہ دی توحید نہیں منی تے نبی پاک نے سیدھے ہو کے بیٹھ گئے جویں بندہ دعا واسطے سیدھا ہو کے بہندا ہے تے بیلیاں دے دل وچ گل آئی ہوئے گی اج تے بددعا ہون لگی ہے تے نبی پاک نے ہاتھ چک لے نے کدے واسطے مارن والیاں واسطے کنڈے وچھان والیاں واسطے دکھ دین والیاں واسطے بددعاواں دین والیاں واسطے نام بگاڑن والیاں واسطے تے نبی پاک فرماندے نے اللہم اہدی دوسن اللہم اہدی دوسن اوے ڈیرا غازی خان دے باسیاں ایتھے میں روک کے تیرے کول ایک سوال کرنا چاہنا وا تینوں بڑا پتہ ہے لوگاں دے آباں دا تینوں بڑا پتہ ہے لوگاں دے آباں تے گناہاں دا تو چوک وچ کھلونا تے کہنا فلانے دا منڈا چور ہے فلانے دا منڈا دانی ہے فلانے دا منڈا شرابی ہے فلانے دا منڈا جواری ہے فلانے دا پتر دا فلانی دی دھی نال تعلق تے فلانے دی بیٹی دا فلانے دے پتر نال تعلق ہاتھ بن کے لاہور تو آن والا مہمان تیرے تو ایک سوال پیا کر دے میرے نبی پاک دی سیرت سن کے دسنا کدی تو کسے چور واسطے دعا کیتی ہے تے دسنا کدی زانی واسطے دعا کیتی ہے تے دسنا کدی کسے جواریے واسطے دعا کیتی ہے تے دسنا تینوں پتہ ہے فلانے دا منڈا چور ہے تو سارے پنڈ وچ رولا پا دینا کدی دعا مانگ کے تے ویکھنا تینوں پتہ ہے فلانے دی بیٹی دا فلانے دے لڑکے نال تعلق ہے کدی دعا بھی تے مانگ کے ویکھنا تینوں پتہ ہے فلانے دا پتر جوا کھیڑدا کدی دعا بھی تے مانگ کے ویکھنا اے ویکھ سیرت نبوی اے ویکھ میرے نبی دا کردار اے ویکھ میرے نبی دی سنت اے ویکھ میرے نبی دی غم گساری اے ویکھ میرے نبی دیاں ہمدردیاں اے ویکھ میرے نبی دا پیار ہاتھ چکے نے تے فرمایا اللہم اہدی دوسن کدی تو میرا آپ دا آخری پیر ہوئے اپنی اولاد واسطے دعا کرن اٹھے تے دعا کرے اللہ میرا ہمسایہ چور ہے اللہ انہوں ہدایت دے دے اللہ میرا ہمسایہ زانی ہے اللہ انہوں ہدایت دے دے
اللہ میرا ہمسایا جواری ہے اللہ نو ہدایت دے دے اللہ فلانے دی دھی دا کردار بگڑ گیا اللہ انہوں ہدایت دے دے اللہ فلانے دے پتر دا کردار خراب ہو گیا اللہ انہوں ہدایت دے دے دعاواں کیوں نہیں منگدا کردار کیوں نہیں مندا سیرت کیوں نہیں مندا کیوں نہیں مندا میرے پیغمبر ورگیاں غم گساریاں کیوں نہیں کردا میرے نبی ورگیاں ہمدردیاں کارونج دیاں ہمدردیاں جویں دیاں ہمدردیاں میرے نبی نے کیتیاں نے کارونج دا پیار جویں میرے نبی نے پیار کیتا ہے تو کہنا میں ہاتھ سینے تے تاں بننا وا کیونکہ میرے نبی نے ہاتھ سینے تے بننے نے میرا فلیدین تاں کرنا وا میرے نبی نے فلیدین کیتا ہے میں دو سردیاں دے درمیان دعا تاں پڑھنا میرے نبی نے دعا پڑھیے غم گساریاں کیوں نہیں کردا محبتاں کیوں نہیں کردا احسار کیوں نہیں کردا قربانیاں کیوں نہیں کردا دشمناں واسطے دعاواں کیوں نہیں کردا زانیاں واسطے دعاواں کیوں نہیں کردا چوراں واسطے دعاواں کیوں نہیں کردا نبی پاک نے ہاتھ چکے نے تے دعا پہ مانگ دینے کلہ والا کی کہندا ہے اوے کنڈے بچھاون بیری ہس کے بلاوے سونا دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا سبحان اللہ اللہ اکبر کنڈے بچھاون بیری ہس کے بلاوے سونا دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا او دی ملنی نہیں مثال بخو مشکل محال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال تے ویخ میرے نبی دا کردار راہ فلا دیاں صد صد صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے وہ کیا دے ہو محبت نال کہہ دیو اللہ اللہ راہ فلا دیاں صد صد صدائی دے وے پتھر زمانہ مارے سونا دعائی دے وے او کریم المزاج کرے دلائیں اتراج کون ملے او دے نال سونا آمینہ دلال پڑا صاحب جمال کون ملے او دے نال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دعا پہ مانگ دینے اللہم ہدی دوسن اللہ قبیلہ دو سبانیاں نو ہدایت دے دینا بڑا تنگ کیتا تو فیل بن امر دوسی نو حضرت تو فیل بن امر دوسی نو آکھیا ہوئے پہلیا واپس مڑ جا اپنے پنڈ والے دوبارہ جا کے انہوں دعوت دے کیا اسلام دی توحید دی میری رسالت دی حضرت تو فیل بن امر دوسی دل وچ سوچ دینے پہ اسی کیا سی بد دعا کر دے ہو دعا ہو گئی ہے تو واپس بھی جانا پہ گیا پتہ نہیں کی بن دے پہلے بھی انج دی حالات سنوں بھی انج میں حالات ملن گے حضرت طفیل بن عمر دوسی چلے گئے اگلے چند دنوں بعد طفیل بن عمر دوسی واپس آئے تے نبی پاک فرماندے نے بیلیا کی بنے ہیں کی بنے ہیں کی بنے ہیں تے نبی پاک علیہ السلام نو بیلی کہندا محبوبہ تہاڈی دعا دی برکت نال 80 گھرانیاں نے کلمہ پڑھ لیا ہے 80 کرانے کبھانے ماشاءاللہ تو ہاڑی دعا دی برکت نال 80 کرانو اللہ نے جہنم تو آزاد کر چھڑے ہیں وہ جے میرا نبی بد دعا کر دیندہ وہ 80 کرانے علاق ہو جاندے دس کی باندھا فرمایا نا میں بد دعا کرنا سے آیا نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا درام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل والا اللہ تعالیٰ دا قرآن فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر اللہ اپنی واسطے رحمت میرے پیغمبر دی بیگانی واسطے رحمت میرے پیغمبر دی اللہ تے 29 نمبر تے میرا نبی عورتوں واسطے رحمت بن کے آئے میرے پیغمبر خواتین واسطے رحمت بن کے آئے میرے پیغمبر عورتوں دے حقوق دے تحفظ کرن واسطے آئے میرے پیغمبر نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں سید عائشہ فرماندیاں نے دور جاہلیت دی اندر
ایک ایک عورت نال کئی کئی مرد نکاح کریا کر دے سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عورت دے ہون والے اس ظلم دے خلاف آواز اٹھائی آقا فرماندے نے نا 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 ایک عورت نال ایک وقت دے اندر ایک مرد تو زیادہ نکاح نہیں کیتا جائے گا عورت دے حقوق دا تحفظ کیتا میرے پیغمبر نے تے پھر میرے پیغمبر فرماندے نے جڑے بندے وال دو بیٹیاں پیدا ہو جان جنوں اللہ دو تھیاں دے دے وے دو تھیاں دے دے وے تے او بیٹیاں دی پرورش کرے وڈیاں کرے پالے جوان کرے چنگا جناب اسلامی تعلیمات نال آراستہ کر دے وے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ او بیٹیاں جہنم تو بندے واسطے پردہ بن جان گیاں اور ڈیرہ غازی خان دے باسیاں بیٹیاں دا تحفظ میرے پیغمبر نے کیتا ہے بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی میرے پیغمبر نے آکے نہ بیٹیاں نو زندگی دیتی ہے آج بھی تیرے معاشرے دے اندر اندے بدبخت موجود نے ایک میاں مالی دا رہن والا بدبخت ہے جنہوں اللہ تعالیٰ نے بیٹی ورگی رحمت دے نال نمازی ہے جدے گھر اندر اللہ نے رحمتاں دا نزول کیتے تے کڈا بدبخت ہے 7 دناں دی بیٹی ہے تے 5 پھیر مارے نے انہیں اپنی بیٹی نو زمین کیوں نہ ہل گئی آسمان کیوں نہ ڈگ پیا انہیں دے بدبخت دے ہوتے انہیں دنیا میں خراب کیتی تے آخرت میں خراب کیتی اور ڈیرہ غازی خان دے باسیاں تیاں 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 کنج دیاں ہوندیاں نے میرے نبی نے دسیا ہے کائنات دے لوگوں سارا جاگا وے تے میں بے کے ملا جدوں میری تیا وے تے میں اٹھ کے متھا چوم کے اپنی بیٹی دا استقبال کراں تیاں دے متھے چومیا کر تیاں نو سینے دے نال لگایا کر تیاں نو اپنی جگہ تے بٹھایا کر اے جدوں ودا ہو کے جاندیاں نے تے اللہ دی قسم ویڑا سنجا کر جاندیاں نے تیاں دین والا بھی اللہ تے پتر دین والا بھی اللہ نکی جی معصوم بیٹی دے اوتے 5 پھیر مارے نے زمین کیوں نہ ہل گئی آسمان کیوں نہ ڈگ پیا ادھر میرے پیغمبر پہ فرما اوے ڈیرہ غازی خان دے رہن والیا بستر تے عورت پسند کرنا ہے کپڑے دھون واسطے عورت پسند کرنا ہے اپنی جناب کھانا بنان واسطے عورت پسند کرنا ہے گھر دی صفائی واسطے عورت پسند کرنا ہے بچے پیدا کرنے واسطے عورت پسند کرنا ہے تے جے اللہ تیرے بستر تے رحمت کر دے وے کیویں بدبخت ہے انسان جنہیں تھی دا گلا دبا دیتا بھی ای ذنب قتلت کل قیامت دا دن ہوئے گا اے لڑکی اللہ دے دربار اندر جائے گی تے باپ دا گربان پھڑ کے دے گی بابا دس نا میں کیڑا تیرے تے الزام لایا تے دس میں کیڑا تیرے نال ظلم کیتا تو میری چند دن دی جان لے لئی چند دناں دی بچی دے پھیر مار دیاں شرم کیوں نہ آئی اے جڑے پھیر انہیں مارے نے انہیں کلے نے نہیں مارے ساڈے پورے معاشرے نے پھیر مارے نے ہر معاشرے دا بندہ جڑا تیاں نو گلے نال نہیں لاندا پتراں نو گلے نال لاندا ہے ہر معاشرے دا او بندہ جڑا کہندا میں حکیم بنیا وا میرے کو منڈے ہون دی دوائی لے لو اے دے کہن دا مقصد اے کہ منڈا ہی اولاد ہوندی ہے تیاں پہلی اولاد نہیں ہوندیاں ہر او بندہ جڑا کہندا تھی ہوئے گی تے تینوں طلاق دے دیاں گا ہر او بندہ جڑیاں بیٹی دی بیٹے دی پیدائش تے مٹھائی بندا تے بیٹی دی پیدائش تے کہندا جو اللہ دا حکم ہر اس بندے نے اس بچی نو پھیر مارے نے جڑا اپنیاں تیاں نال پیار نہیں کردا جڑا اپنیاں نوہاں نال پیار نہیں کردا جڑا اپنیاں تیاں نو سینے دے نال نہیں لاندا تیاں تے رب دی دین ہوندیاں نے اے تیاں رحمتاں ہوندیاں نے اے بیٹیاں بابلاں نال بڑا پیار کردیاں نے انہاں ورگا پیار کوئی نہیں کریا کردا اللہ اکبر تیاں دے وے پت دے وے اس دی رضا تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا اللہ تو تے انگل نہیں بنا سکدا تھی کی میں لے سکنا تے منڈا کی میں لے سکنا ہے تو تے جڑے انگلیاں دے اتے نشان پہ بنے نے نہ نشانہ نو سمجھ نہیں سکدا ایڈا بڑا بندہ بنانا تیرے واسطے دی گل کوئی نہیں رب دی دین ہے تو رحمتاں دے گلے گھوٹی جانا ہے تو رحمتاں نو تکے ماری جانا ہے ماد اللہ تو رحمتاں دے اتے جناب خیر مارے نے تو رب دی رحمت نو ٹھکرایا ہے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا تیاں پت دوویں لوگ موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے فرمایا للہ ملک السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء وَيَغَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ
اللہ اکبر تے میری تقریر دا آخری پوائنٹ میرے پیغمبر میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر جانوراں واسطے بھی رحیم بن کے آئے رحمت دا پیغام لے کے آئے رحمت دا پیغام جانوراں واسطے بھی لے کے آئے پرندیاں واسطے بھی لے کے آئے صحابہ فرماندے نبی پاک جا رہے نے مدینے دے بازار اندر اللہ تعالیٰ بھی مدینے لے جائے آمین جی کہہ دیو آمین اللہ تعالیٰ بھی مدینے لے جائے آمین اللہ اکبر نبی پاک جا رہے نے مدینے دے بازار ہوئے مینوں لینا پھیرو اینا شہران دے وچ دل لگتے نبی جی دے پیران دے وچ مینوں لینا پھیرو اینا شہران دے وچ دل لگتے نبی جی دے پیران دے وچ دل کردا اے میں روزے دے پاسوں ماں اس جنت تو کدی نہ اداس ہواں لکھیا جاواں میں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدے نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر صحابہ فرماندے نے نبی پاک جا رہے نے اپنے یاراں بیلیاں دے نال تے جاندیاں جاندیاں نبی پاک علیہ السلام ایک باغ دے اندر داخل ہوئے نے تے جدوں میرے پیغمبر باغ دے اندر داخل ہوئے نا ایک اونٹ دوڑدا نبی پاک دے کول آ گیا ہے تے نبی پاک دے سامنے آ کے اپنی گردن جھکا لیا ہے تے صحابہ فرماندے نے اکھاں چوں انج آنسو پیا کڈ دے جویں انسان روندے ہوندے نے موٹے موٹے آنسو اونٹ دیاں اکھاں دے اندر تے ویکھ میرے نبی دیاں رحیمیاں ویکھ میرے نبی دیاں کریمیاں ویکھ میرے نبی دیاں فیاضیاں ویکھ میرے نبی دیاں غم گزاریاں جانور بھی اداس ہوئے تے میرا پیغمبر نہیں ویکھ سکدا صحابہ فرماندے نے نبی پاک نے اس اونٹ نو اپنے لاگے کر لیا ہے او دے کناں دی پچھلے حصے تے میرے پیغمبر ہاتھ پھیرن لگ جاندے نے واہ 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 میں زندگی دیاں نیکیاں قربان کر دیاں اس اونٹ تو جس اونٹ نو میرے نبی دے ہاتھ لگ گئے جس اونٹ نو میرے نبی نے سینے نہ لا لیا جس اونٹ دے آنسو میرے نبی نے صاف کیتے تے نبی پاک علیہ السلام نے لاگے کیتے تے ہاتھ پھیرے پیار نال اونٹ دی گردن تے اللہ اکبر ہاتھ بنے نہیں تے مینوں ایک میرے سوال دا جواب دیں تو کدی روندے بھرا نو گل نہ لایا ہوئے تے دسنا تو کدی روندی بہن نو گل نہ لایا ہوئے تے دسنا تو کدی روندے باپ نو گل نہ لایا ہوئے تے دسنا تو کدی روندی ماں نو گل نہ لایا ہوئے تے دسنا اوے ساری دنیا دے فقیر تیرے در تو روٹی کھا کے جاندے نے جدوں بہن دروازے تے آندی ہے پھر کہندا بڑی اودوں میرے گھر اندر جدوں پلاٹ میرے نام لوائیں گی میں نہیں تینوں بہن ماندا اودوں مناں گا جدوں پلاٹ میرے نام ہوئے گا اودوں مناں گا جدوں دکان میرے نام ہوئے گی اللہ اکبر دنیا دے فقیر تیرے در تو کھا کے چلے جان تے جدوں بہن دی واری آئے تے بہنا سبحان دیاں ہویا چلی جاوے کنج دا تو رحیم ہے تے کنج دا کریم ہے نبی ویکھ تے امتی ویکھ نبی دی رحیمی چیک کر تے امتی دی رحیمی چیک کر تو اپنے سکے بھرا نو کیویں کہہ لینا اج تو بعد میرے گھر نہ آویں تو میرے در تے نہیں میں تیرے در تے نہیں تو میرے جنازے تے نہیں میں تیرے جنازے تے نہیں تو میری منجی نو ہاتھ نہیں لانا میں تیری منجی نو ہاتھ نہیں لانا تو میری قبر تے نہ آویں میں تیری قبر تے نہیں آنا تو میرا جنازہ نہیں پڑھنا میں تیرا جنازہ نہیں پڑھنا کیویں جدے سخت بول لینا ہے کیویں تو بھراواں نو روا لینا ہے کیویں تو ماں باپ دی اکھاں چ آنسو ویکھ لینا ہے میرا نبی اتنا رحیم ہے کہ میرا نبی جانور دی اکھ دا بھی آنسو برداشت نہیں کردا جانور زبان حال نال نبی پاک نو شکایت پہ لامدا ہے اوئے اوئے ڈیرا غازی خان دے باسیا جے تیری وجہ تو تیرے بھرا دی اکھاں چ آنسو آئے جے تیری وجہ تو تیرے ماں باپ دی اکھاں چ آنسو آ گئے کل قیامت دا دن ہوے جامے کوثر لگیا پیا ہوے تے تیرا باپ نبی پاک دی بارگاہ دے اندر جا کے تیری شکایت لاوے اونٹ نے جویں شکایت لائی ہے کتے میرا باپ نہ شکایت لا دے دس نا نبی پاک جامے کوثر پلان گے کہ کوئی نہیں پلان گے میرا نبی تے اونٹ نو روندیاں نہ ویکھ سکیا تو ماں دی اکھ وچ آنسو کیویں لے آئے سکے باپ نو کیویں رلا لیا
گیا ایک کلا پیو 5 پتراں نو پال لیندا ہے تے 5 پتراں جدوں کمان جوگے ہوندے نے تے کلے پیو دی دوائی دے پیسے نہیں نکلدے کیویں دا تو رحیم ہے تو پیو تے رحم نہ کر سکیا تو ماں تے رحم نہ کر سکیا تو بہن تے رحم نہ کر سکیا تو بھرا نو سینے نال نہ لا سکیا وخا مینوں کوئی دا بھرا جنے مشکل دے اندر اپنے بھرا دا ہاتھ پھڑیا ہوے تے کیا ہوے میں تیرے نال کھڑا واں پت بھراوا رون دی لوڑ کوئی نہیں بھراوا گھبران دی لوڑ کوئی نہیں کہندا وکھرا رہندا میں وکھرا رہنا وا ماں باپ دی خدمت دی بھی واری آوے تے کہندا تہاڈا چولہا وکھرا تے میرا چولہا وکھرا ہے میں نہیں کھاندا اج تو بعد تہاڈے نال ابا جی تہاڈی کھنگ میرے کو برداشت نہیں ہوندی ابا جی تہاڈا میرے پتراں نو ڈانٹنا میرے کو برداشت نہیں ہوندا میں نہیں چک سکدا تہاڈے خرچے میں نہیں پورے کر سکدا تہاڈی دوائی دے پیسے اوے تو باپ تے رحم نہ کر سکیا میرا نبی اونٹ تے رحم پیا کر دئی تو باپ نال شفقت نہ کر سکیا میرا نبی اونٹ نال شفقت پیا کر دئی تو باپ دی ہمدردی نہ کر سکیا میرا نبی اونٹ دی ہمدردی پیا کر دئی ایک کوئی کمرہ ہوندا 5 پتر بیٹھے ہوندے نے تے سامنے باپ بیٹھا ہوندا ہے باپ کدی اودا منہ تکدا ہے اودا تکدا ہے اودا تکدا ہے اودا تکدا ہے کوئی تے میرا پتر میرا حال پوچھے کوئی تے میرا پتر میرے نال گل کرے کوئی فیس بک چلا رہی ہے کوئی پب جی چلا رہی ہے کوئی ٹک ٹاک چلا رہی ہے کوئی واٹس ایپ چلا رہے انٹرنیٹ تو فرصت کوئی نہیں اوے تو باپ دا غم نہ سن سکیا میرا نبی اونٹ دا غم پیا سن دئی اللہ اکبر اللہ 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 نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اونٹ نو گل لا لی ہے تے صحابی نو بلایا کہ دے اونٹ ایک صحابی کہنے لگا محبوبہ اونٹ میرا ہے فرمایا اونٹ نے میرے سامنے شکایتاں لائیاں نے نا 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 آج تو بعد اس جانور نو پریشان نہ کری آج تو بعد اس جانور تے ظلم نہ کری آج تو بعد اس جانور دی آنکھاں چ آنسو نان آج تو بعد جانور بھی مینوں روندا ہویا نظر نہ آوے ویکھ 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 غم گساریاں میرے نبی دیاں ویکھ ہمدردیاں میرے نبی دیاں صحابہ فرماندے نے اسی ایک سفر دے اندر جا رہے ہاں جاندیاں جاندیاں ایک درخت دے تھلے پڑاؤ کیتے نبی پاک نے تے درخت تے چڑیاں نے چھوٹے چھوٹے بچے دتے ہوئے نے صحابہ فرماندے نے سانو بچے بڑے پیارے لگے اسی انہاں بچیاں نوں اٹھا لیا تے اپنے ہاتھ تے رکھ کے کھڑانا شروع کر دیتا ہے کہ چڑیا دے بچے دی جڑی ماں ہے نا او ماں نبی پاک دے سر تے آ کے منڈلان لگ پئی چوں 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 کرن لگ پئی صحابہ فرماندے نے نبی پاک نے فرمایا اس چڑیا ماں نو کنے دکھ پہنچایا ہے تے صحابہ فرماندے نے محبوبہ سی دے بچے نکالے نے دے آلنے دے وچوں تے نبی پاک فرماندے نے پاویں چڑیا ہے پر بچیاں دی ماں ہے تنگ نہ کرو اینو تنگ نہ کرو نا نا اینو تنگ نہ کرو تو کیویں ماں نو رلا لینا تو کیویں باپ نو رلا لینا تو کیویں سکے ویر نو رلا لینا کیویں تو اپنے باپ دا خرچہ چکن تو انکار کر سکنا ہے کیویں تو ماں دی دوائی تو انکار کر سکنا ہے تو کاٹن دا سوٹ پایا ہووے تے تیرے باپ دی سر دی پگڑی دا کپڑا پھٹیا ہووے لعنت بھیجنا وا میں تیرے اس کاٹن دے سوٹ دے تے لٹھے دے سوٹ تے جے تو اپنے باپ نو چنگی پگڑی تے چنگا کپڑا نہ پہنا سکیا اللہ اکبر اللہ رحمت سکھ میرے پیغمبر تو یہ نماز میرے پیغمبر والی ہمدردیاں بھی میرے پیغمبر والیاں یہ سجدے میرے نبی ورگے سجدے تیرا رکوع میرے نبی ورگا رکوع تیرا رفع الیدین میرے نبی ورگا رفع الیدین پھر دل بھی نبی ورگا بنا لے ہمدردیاں بھی میرے نبی ورگیاں بنا لے اللہ اکبر اللہ آخری جملے تے میرا سلام ہے اللہ اکبر عمر درازی دا عمر درازی دا تینوں راز میں دس جاواں عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی کر ود جاون ساواں ماں باپ نو رحم کر ماں باپ تے رحم کر ماں باپ تے ماں باپ نو راضی کر ود جاون ساواں اوے بڑا سونا ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے کیویں تو
اس ویڑے نو چھڑ سکنا ہے کہ میں تو ماں پیو تو برتن الگ کر لینا ہے کہ میں تو اپنا کچن ماں باپ تو الگ کر لینا ہے کہ میں تو اپنا بستر ماں باپ تو الگ کر لینا ہے میں نو تیران کی آندی ہے تیرے تے کلمہ نبی پاک دا پڑے جڑا جانوراں تے بھی رحم کر دیتے عمل تیرے کڈے ظالمانہ نے عمل تیرے کڈے گندے نے اپنے عملاں تے نظر دڑا کے ویکھنا بڑا سونا ویڑا جتھے ماں باپ دا ڈیرا اس بیڑے بچ رہندیاں نے اس بیڑے بچ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں ماں باپ نو راضی کر ود جاون ساواں اس گل نو بھلاوی نا اس گل نو بھلاوی نا تے ماں نو رلاوی نا اس گل نو بھلاوی نا تے ماں نو رلاوی نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے تو دعا ماں لینیاں سن بدعا ماں لئی پھرنے تو تے مسکراہٹاں ویکھنیاں سن باپ دیاں تو آنسو ویکھی بیٹھے تو خوشیاں ویکھنیاں سن باپ دیاں تو غم ویکھی بیٹھے اللہ اکبر جے باپ دعا کر دے ٹھل جان بلاواں جے باپ دعا کر دے ٹھل جان بلاواں ماں باپ نو راضی کر ود جاون ساواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ تعالیٰ دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان جزاکم اللہ احسن الجزا فی الدنیا والآخرہ اللہ تعالیٰ عمر دراز کرے ابھی آپ کے سامنے تھوڑی دیر کے بعد حافظ